آویخ مسجد اقصی دا منظر سارے پیغمبر صف دے اندر نے اوتھے یوسف پیغمبر موجود نے جس یوسف دا حسن ویکھ کے مصر دیاں بیبیاں نے انگلاں کٹ لیاں مصر دیاں بیبیاں نے یوسف نبی دا حسن تکیا دماغ خراب ہو گئے عقلاں موقوف ہو گئیاں عقلاں دنگ رہ گئیاں کہندیاں نے انسان تے ہے نہیں اے بشر تے لگدا نہیں ہے اس یوسف نبی نے جدو اقصی دے اندر میرے پاک نبی دا حسن ویکھیا میرے پاک نبی دا چہرہ ویکھیا میرے پاک نبی دیاں زلفاں ویکھیاں میرے پاک نبی دے نین تکے میرے پاک نبی دیاں اکھاں ویکھیاں میرے پاک نبی دیاں بلیاں ویکھیاں میرے پاک نبی دی گفتگو سنی ہے میرے پاک نبی دا انداز ویکھیا میرے پاک نبی دی پہنائی ویکھی ہے میرے پاک نبی دی رہنائی ویکھی ہے میرے پاک نبی دا جلوہ ویکھیا میرے پاک نبی دا قد کاٹ ویکھیا یوسف نبی بھی من گئے یوسف نبی بھی قرار کیتا عرشاں والیا میں تے سمجھیا سے تو یوسف سب تو حسین بنایا میں تے سمجھیا سے تو یوسف نو بڑا حسن دیتا ہے لیکن آج یوسف دے مان ٹوٹ گئے نے آج یوسف دیا ساریاں باتاں ختم ہو گئیاں نے تو آمنہ دلال ایڈا سونا بنایا ہے تو عبداللہ کا چان ایڈا سونا بنایا ہے تو اپنا محبوب انج سجایا ہے تو اپنا یار انج بنایا